مصیبت اہل بیت میں آکھڑی ڈھل گیا کھرا ہے وہ ڈہویدہ تے خنجر ہیٹھ نماز پڑھی گئی جنا برکیاں دا حاضا من غازی او نیزینا اس علاقے دے شریفوں منت کر کے اگلا جملہ پہ پڑھدا ہر لاش کو چاوڑا پیو گیا تے ایک لاش کو چاوڑ دی گئی اس علاقے دے شریفوں جدا واللہ آسو کان زخمی اتو شام غریبا اجرکم اللہ میں وطاق دینا ہر لاش کو چاوڑ ہائے وہ پیو گیا تے ایک لاش بچاوڑ دی گئی جدا واللہ آسو سار زخمی اتو شام غریبا الصلاة والسلام على آلہ الطیبین الطاہرین المعصومین واللعنۃ اللہ علی اعدائہم اجمعین ملعونین اما بعد قال الرحمن في القرآن وبالوالدين إحسانا فأما بعد قال معصوم عليه السلام بر الوالدين أفضل من الصلاة والصوم والحج والعمرة والجهاد في سبيل الله صلوات اللهم صل على محمد وآل محمد دعا ہے 14 دا بے نیاز اللہ 14 دے صدقے ہر شریف دی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرما جتنے محبان اہل بیت اس پاک ذکر تشریف لے آئے ہر لمحہ ہر سانس ہر قدم تے گناہاں دی بخشش تے درجات دی بلندی عطا فرما بالخص ساڈے ساریاں دے مرحومین دیاں قبراں نو نور قرآن و اہل بیت منور فرما بالخصوص جس مرحوم دی احسال ثواب دی محفل و مجلس ہے اس نو سید الشہداء مظلوم کربلا دی شفاعت نصیب فرما کریم اللہ عالم اسلام پریشان ہے ظلمت اس دور دے اندر ایران رہبر معظم سپاہ پاسداران و فتح و کامیابی و کامرانی نصیب فرما اس دور دے شیطان اس دور دے فرعون امریکہ اسرائیل نو نیست و نابود فرما کریم اللہ جتنے ہاتھ بلند دنیا چھوڑن تو پہلے مکہ مدینہ کربلا معلی دی زیارت نصیب فرما آخرت کربلا آلیاں دی شفاعت نصیب فرما اور ساڑی ہر مسلح ہر عبادت ہر محفل دی واجب ترین دعا حجت خدا یوسف زہرا امام العصر دے ظہور استعجیل فرما اپنی اپنی پریشانیاں دی دوری واسطے اپنی حاجات دی برآوری واسطے اپنے مرحومین دی بلندی درجات واسطے بالخص 12ویں دے ظہور تعجیل واسطے جس محبت نال آمین آکھی نے اسے زبان نال عظمت جناب سیدات صلوات اللہم صلی علی محمد وآلی محمد وعجل فرجہم نہایت واجب الاحترام عاشقان اہل بیت سنی شیعہ بھائی کیونکہ ایک مرحوم دے سال ثواب دی محفل و مجلس ہے اور بندے حقیر طالب علم نو حکم دیتا گیا جو تھوڑی دیر گفتگو کیتی جاوے اور اہل بیت دی فضیلت اور اہل بیت دی مصیبت نو یاد کیتا جاوے تو میرے عزیزوں اس مختصر وقت دے اندر سانو چاہیے جو بجائے اساں کوئی ارلیاں پہلیاں گلاں تے اپنا وقت ضائع کریے دو چار گلاں ایسیاں کریے جڑیاں ساڈے واسطے بھی عاقبت بالخیر ہو جاون
اور مرحوم دے قبر دا چراغ ہی بن جانا۔ اللہ دا کتنا لکھاں کروڑاں شکر ہے اس کریم خالق نے، اس پاک پروردگار نے سانو انسان بنائے۔ وہ چاندہ تے سانو نباتات، حیوانات، کوئی نا چیز، کوئی پیرچ پئی ٹھوکرچ آن والی کوئی چیز ہی بنا سکتا ہا، لیکن یہ اس دا خصوصی لطف و کرم ہے جو اس نے سانو بدن دا حسین محل عطا کر کے اشرف المخلوقات دا لقب عطا فرمایا۔ سنیشیا بھائی بات اگر وہ رحمان چاہے ہا، انسان تا ڈھیر سارے کائنات دے اندر ہیں یا آئین، او چاندہ تے کسے عذاب شدہ امتی چی پیدا کر سکتا ہا، کسے نافرمان امتی چی پیدا کر سکتا ہا، او چاندہ تے انہاں شامل کر چھوڑ دا جڑے رات ستے پیان تے انہاں تے عذاب آ گیا، انہاں بھی شامل کر سکتا ہا جنہاں نو اللہ نے آکھیا ذلیل بندر بن جاؤ تے او بندر بن گئے، لیکن اس دا خصوصی لطف و کرم ہے، کتنی محبت کی تھی ساڑے نال جو سانو انسان بناون تو بعد نہ عذاب شدہ امتچ، نہ مسک شدہ امتچ، نہ ناراض امتچ خلق کیتا، بلکہ اس دا لطف و کرم ہے اپنے پیارے حبیب احمد مصطفیٰ دا کلمہ پڑھا کے سانو مسلمان بنایا۔ یا اللہ میرے عزیزوں، کتنا بڑا عہدہ اللہ نے سانو عطا فرمایا جو امت محمدی خلق فرمایا۔ یہ چھوٹا عہدہ نہیں، صرف کلمہ پڑھن دی حد تک نہیں، اللہ نے ساڑھے اتے جڑا لطف کر چھوڑے نا، سانو انسان بنا کے، سانو اپنے حبیب دا کلمہ پڑھا کے، سانو مسلمان بنا کے، یہ دو نعمتاں ایسیاں جو انسان اپنی خلقت تو سجدہ شکر ادا کرنا شروع کرے، قیامت تائیں سجدہ شکر کردہ رہے، وقت ختم ہو سکتا ہے انہاں دو نعمتاں دا شکریہ نہیں ادا ہو سکتا۔ اللہ سانو انسان بنایا، اللہ سانو حبیب دا کلمہ پڑھا کے سانو مسلمان بنایا۔ پنڈ دادن خانہ لیوں تو ہاڑے میرے دیتے اللہ نے رحمت دی حد کر چھوڑی، جڑے فرش آزاد تے آئے بیٹھے ہو، نہ فقط سانو انسان بنایا، نہ فقط سانو کلمہ پڑھا کے مسلمان بنایا، بلکہ علی امیر المومنین تو لے کے 12ویں مادی تائیں 12 امامہ دا غلام ہی بنایا۔ اللہ نے سانو کنہ دا غلام بنایا ہے؟ 12 امامہ دا غلام، انہاں دا غلام بنایا جنہاں دے بارے جو خود حدیث قدسی کی ارشاد پیا فرمائندا ہے، اگر انہانو خلق نہ کراں کائنات دی کئی شے نہ بناواں۔ لیکن حضرت انسان تینو بناون تو بعد تیری رہنمائی واسطے، تینو سیدھا رستہ وکھاون واسطے کتاب ہدایت دیتی اور امام المتقین عطا فرمایا، اور اسے امام المتقین امام نو نبیاں دا سردار پیا دے، اے جنہ لوگا میرا کلمہ پڑھ لے نا یا علی نہ لوگن دس چھوڑ، کوئی بندہ اس وقت تک کلمہ پڑھ کے میری امت چ داخل نہیں ہو سکتا جداں تائیں اپنے دوسرے مسلمان بھائی دے 6 حق ادا نہ کرے۔ مطلب نہ سمجھے جو ہن میں سرکار موٹر وے تے چڑھ گیا تے پوچھنا لا کوئی نہیں کلمہ پڑھیا ہے میرے اگو بیریل ہٹ گئے تے ہن میں چڑھ گیا، ہن جی میں دلے زندگی گزاراں، جی میں دلے صبح کراں، جی میں دلے شام کراں۔ فرمایا نہیں، مرضی دا نام اسلام نہیں ہے، ایک کلمہ کچھ ذمہ داریاں دا نام ہے۔ اے امت محمدی ہونا ایک شرف ہے، کیسا شرف ہے۔ انبیاء نے حسرت کی تھی جو کاش ایسا امت مصطفیٰ جو ہوئی ہے، جدہ اللہ نے حضرت موسیٰ نو توریت عطا فرمائی تے توریت دیاں تختیاں چاہیاں، حضرت موسیٰ نے جا کے مطالعہ کیتا اور دوبارہ جدہ رحمان دے نال کلام کیتا، کلیم اللہ نبی نے تے حیران کی نالا دن رحمان مالک جیڑی میں نو کتاب عطا کیتی ہے، میں اس دی آیات دی تلاوت کیتی ہے، لیکن اس دے اندر تے میں کچھ امتاں دے قصیدے پڑھایا،
آواز قدرت آئی میرا کلیم اللہ نبی کے پڑھے اس دے وچ آدھے میں پڑھے اس کائنات دے اندر اللہ تعالیٰ دی ایک ایسی امت ہو سی ایک ایسا نبی ہو سی او نبی نو اے سرفراد حاصل ہو سی جو اس دی امت کائنات آسی سب تو آخر تے لیکن روز معاشر جنت دے دروازے تے سب تو پہلے پہنچ ویس اللہ اکبر یا رسول اللہ یا علی کریم مالک میں چاہنا جو او امت مندے چھوڑتے میں موسیٰ نو اس امت دا نبی بنا چھوڑ جیڑی آخرچ آوے لیکن جنت دے دروازے تے پہلے پہنچ جاوے آواز قدرت ہے میرا موسیٰ تین کی میں دے سکتا ہی امت احمدہ او تا میرے مدینے علیہ محمد دی امت ہے اچھا رحمان جی نہیں دیندہ ایک اور امت پڑھئے او کیڑی امت پڑھئے کلیم اللہ عرض کیتا رحمان میں پڑھے اس کائنات دے اندر ایک امت ایسی ہے جدا روز معاشر دے میدان عمل اکٹھی ہو سی گئی جدا حساب و کتاب ہو سی گیا جنت جہنم تقسیم ہو سی اس امت دے گناہگار کھڑے ہو سن انہاں دا نبی انہاں دی سفارش کرے سی اس سفارش دے نال گناہ مٹ ویسن جنت واجب ہو ویسی میرا رحمان مالک موسیٰ کچھ عرض کردہ کریم او امت مندے چھوڑ او نبی من بنا چھوڑ او گناہگار میری امت ہومن تے شفاعت کرن اللہ میں احمد مصطفیٰ ہوا آواز قدرت ہے میرا موسیٰ او امت تین کی میں دے سکتا یا امت احمدہ او تا میرے حسنین دے نانے محمد مصطفیٰ دی امت ہے حیدری آلی اچھا لے بھی نہیں دیندہ جیڑے آسن آخر تے جنت پہل او بھی نہ لبھے تے جیڑے گناہگار ہو سن لیکن شفاعت دے نال گناہ مٹوے سن تے جنت داخل ہو سن او بھی نہ ملے اچھا رحمان ایک اور امت پڑھی او دے چھوڑ او کے پڑھے عرض کیتا موسیٰ کلیم اللہ نے ایک امت دے بارے پڑھے اس امت دی شان ہے نیکی نہیں فقط نیکی دا ارادہ کرے سی فقط سوچے سی جو میں فلان نیک کام کرنے تو ملائکہ نو حکم دے سے جلدی کرو قلم اٹھاؤ اس دے نام اعمال اچ نیکیاں لکھ چھوڑو وجہ سچین دے پیو سن جو رجب دا عظمت اللہ مہینے تے انشاءاللہ روزے رکھنے تے تو اکھے سے جو روزیاں دا ثواب لکھ چھوڑو ہونا جا سوچئے جو اگرچہ سردی ہے لیکن میرے مولے متقیان نو سردیاں دی نماز تہجد بڑی پسند آئی میں وضو کر کے اللہ دی نماز پڑھسا اجا سوچیا جو پڑھسا رحمان دے میرے ملائکہ اس دے حصے چ وضو اور نماز دا ثواب لکھ چھوڑو رشتہ دار ناراض اس کسے گل تو کسے جگہ دے معاملے تو کسے پلاٹ دے معاملے تو کسے گلی محلے دے معاملے تو کسے رشتے دی وجہ تو آپس ہی تعلق ختم ہاں جنازے تے حاضر نہ ہوندے لیکن خوف آیا نا جو اسا امت کی نہ دی ہاں اسا شیعہ کس دے ہاں اسا محب کس دے ہاں ارادہ کیتا نا جو انشاءاللہ اگلی اتوار چھٹی ہوئی تے گڈی کرا کے ویسا انہاں دے گھر انہاں دے کلو معاوضہ تو معافی کرے سا اجے اگلا ہفتہ نہیں آیا اجے معافی نہیں منگی اجے سلو نہیں کی تھی آواز قدرت آدھی ہے میرے ملائکہ سلو دا ثواب لکھ چھوڑو فرمایا عرض کیتا اے رحمان جدا اس تی عمل کر لے سن ایتا ارادے دا ثواب ہے جدا عمل کر لے سن تو فرشتیاں نو اکھے سے پہلے ایک نیکی دا ثواب لکھیا نے ہن دو عملاں دا ثواب لکھو پہلے سوچن دی نیکی ہی ہن اس تے عمل کرن دی نیکی ہے سوچنا سوچن تے خرچہ کتنا ہوندے کوئی ہوندے خرچہ
اے تسا مثلا میں آیا تسا سوچئے خرچہ بھی نہیں ہویا پتہ نہیں مولوی صاحب کون ہیں کتھوں آئے تکے پرسن تے اساں کے سننا تھوڑی دیر پہلے انجے خرچہ کو نہیں ہویا لیکن سننا پہ گیا ہے سوچن تے خرچہ بندے دا کوئی نہیں ہوندہ کوئی نیکی سوچ لے جو اللہ تعالیٰ رزق دیتا تے حج تے ویسا وقت اللہ رزق دیتا تے کریم کربلا کول زیارت تے ویسا سوچن تے خرچہ کو نہیں اجر ہے یہ وجہ کسے بندے نے تیرے اور میرے معصوم کو سوال کیتا اسا کیا میں نے اللہ دی عدالت تے شک نظر آتا ہے پوچھیا کیوں شک عرض کردہ ہے مولا یہ کیویں ہو سکتا ہے بندہ 50 سال زندگی گزارے تے جنت وچ ہمیشہ رہے 50 سال زندگی گزارے تے جہنم وچ ہمیشہ رہے اللہ جو پیادہ ہے ایمان والے جنت وچ ہمیشہ رہسن قرآن وچ اللہ پیادہ ہے جڑے کفر والے نو جہنم وچ ہمیشہ کریم اللہ اے اللہ دی عدل دے خلاف نہیں عدالت دے خلاف نہیں جو جی 100 سال زندگی گزاری ہے وہ بھی ہمیشہ جہنم ہے 100 سال زندگی گزاری ہے وہ بھی جنت ہے جڑا 40 سال ہی دنیا تو ٹر گیا وہ بھی یا جنت ہے یا جہنم ہے کوئی فرق تو ہویا ریا فقط 50 سال ہے جہنم ہمیشہ واسطے ریا ایمان والا فقط 50 سال ہے تو جنت ہمیشہ معصوم نے فرمایا اس دی نیت دی وجہ تو کیونکہ اگر مومن قیامت تے زندہ رہے رحمان تے ایمان رکھ کے سجدہ کردہ رہسی تے کافر قیامت تے زندہ رہے رحمان دا انکار کر کے سجدے تو فرار کردہ رہس نیت اتنا بڑا اجر ہے فرمایا نیت دی وجہ تو جنتی ہے عرض کر دین موسیٰ رحمان اے امت میں دے چھوڑ جڑی سوچے سی نیکی تے تو لکھ لے سے عمل کرے سی تے تو 2 عملہ دا ثواب دے سے آواز قدرت ای تین کی میں دے چھوڑا یہ امت احمدہ اے تا میری پاک زہرا دے پاک بابے دی امت ہے اچھا کریم مالک ایک آخری امت رہ گئی ہے جدا حال میں پڑھے چلو او ترینے نہ دیندہ اے آخر علی چلو میں دے چھوڑ فرمایا کہ ویکھے میرا موسیٰ کہ پڑھے میرا موسیٰ عرض کی تھی رحمان میں پڑھے اس کائنات دے اندر ایک امت ایسی ہو سی او جدہ گناہ کر لے سی خدا دی نافرمانی کر لے سی تو فوراً غضبناک نہ ہو سے فرشتے قلم چیسن جو اس دی برائی لکھیے اس دے گناہ لکھیے تیری آواز آسی رک جاؤ 8 گھنٹے انتظار کرو بتائے میرا بندہ توبہ دا ارادہ کر لبے شاید اپنی نافرمانی تے پشیمان ہو جاوے شاید نادم ہو جاوے جو میں کس کریم مالک دی نافرمانی کیتی ہے کریم مالک اے مندے چھوڑ 8 گھنٹے ملائکہ انتظار جران دین جو شاید توبہ کرے نماز نس پڑی تے قضا کر لوے روزہ نس رکھیا تے ارادہ کر لوے جو کل رکھ لیسا اگر بیٹی دا حق نس دیتا تے ارادہ کر لوے جو میں دیسا اگر ہمسائے یتیم بھتیجے دے پلاٹ تے قبضہ کر کے بیٹھے تے مجلس آون نال سمجھ آ گئی جو میں حرام پیا کھاندا اور رہندا ارادہ کر لیندے جو میں واپس کرسا اے اللہ دے ملائکہ 8 گھنٹے انتظار کر دین اگر او عمل کر لوے توبہ کر لوے وت رحمان دے ادے گناہ نہ لکھو اور بعض روایات کہ سچی توبہ نال فقط اللہ گناہ نہیں لکھدا بلکہ رحمان آدھے ویکھو اس دے گناہ کتنے انہاں گناہ مانو نیکیاں اس تبدیل کر چھو وہ جنیاں نافرمانیاں سچی توبہ رحمان نے من دے چھوڑ من اس امت دا نبی اور رہبر بنا چھوڑ آواز قدرت ہے میرا موسیٰ کلیم اللہ پیارا تم ہی بڑا ہے پر تن کیویں دے چھوڑا یہ امت احمدہ اے تا میرے علی ولی دے بیرا احمد مصطفیٰ دی امت ہے وتے خواہش نہیں کی تھی جو میں
اے امت دے چھوڑتے میں انہندا نبی بنا چھوڑ بلکہ روایت آدھیے اسی وقت حضرت موسیٰ کلیم اللہ دے ہاتھ بلند ہوئے دعا مانگ کیا دن اللہم اجعل فی امت احمد اے رحمان میں دعا کردہ میں نے بھی اس محمد مصطفیٰ دے امتیاں بنا چھوڑ روز قیامت اللہ اکبر یا رسول اللہ یا اتنی عظیم امت کام کے وجہ اسی واسطے فرمایا یا علی یہ کلمہ پڑھن تو بعد اس وقت تک میری امت اچ داخل نہیں ہو سکتے جدن تائیں یہ دنیا چھوڑن تو پہلے چاند کام نہ کرن فن پوچھیا عرض کیتا یا رسول اللہ کیڑے کام آکھن آلے رسول خدا پوچھن آلے امیر المومنین و ساڑھے تک پہنچاون آلے علی امیر المومنین جیسے ایماندار امام کہ فرمایا میری امت دا کلمہ پڑھن اللہ اس وقت تک مسلمان نہیں ہوندہ جدہ تائیں اپنے دوسرے مسلمان بھائی نال ملے تے او دے نال سلام نہ کرے اور میں پہلی شرط ہے میرے کلمہ پڑھنا لے دی کلمہ دی قبولیت دی جدہ بھی ملاقات کر دے ایک دوجہ نال سلام کر دے اسی واسطے تیرے معصوم نے فرمایا اے سلام بھی وہ عبادت ہے جس تے بندے دا خرچہ کونی ہوندہ لیکن سلام کرنا لینو بھی ثواب لب دے تے جواب دیوانا لینو بھی ثواب لب دے اور یہ وجہ ہے کہ کسے بندے نے آکے رسول خدا کو پوچھا یا رسول اللہ اس دنیا تے جنت یقینی نہیں ہوندی نہیں پتہ ہوندہ جو میں جنتی ہاں یا نہیں لیکن کوئی ایسا کام ہے جو میں نے یقین ہوئے جو میں جنتی ہاں زہرا دے پاک بابے فرمایا ترے کام کر لے یقین رکھ تیرا مقام جنت ہے دیکھو نا بندہ جوندہ ہوئے تے جنتی دی گارنٹی دیوان اللہ اس دنیا دا نبیاں دا سردار فرمایا پہلی نشانی پہلا کام اگر تیرے جنتی اللہ ہے کیڑا عرض کی تھی کیڑا کام سرور کائنات نے فرمایا جدن لوگاں نال ملاقات کر اس تک وقت تک کلام اور گفتگو نہ کر جدن تے انہاں تے سلام نہ کرنا اور اس حد تک معصومین نے فرمایا اگر کھانا پہ کھاندے ہو نا وہ تو کوئی بندہ آ جاوے اخلاقیات اور معاشرہ اسلام آتے جو اس نو کھانے دی دعوت دے وہ لیکن فرمایا اگر اتو آون آلا بندیاں نو سلام نہ کرے تین اجازت نہیں جو تو اس نو کھانے دی دعوت دے پہلا کام سلام کرتے پکا جنتی دوسرا فرمایا لوگاں نو کھانا کھوایا کر جس دا دسترخوان وسیع آندے جڑا مہمان دے انتظار چراندے جڑا امیر المومنین دی اس سنت تے عمل کر دے جڑا کسے بندے نے پوچھا یا علی پریشان کیوں فرمایا کافی دیر ہو گئی ہے مینوں دسترخوان تے کوئی مہمان نظر نہیں آیا جنوں پتہ لگے مہمان پہ آوندے وہ آپ اگے ٹر ونجے تے گھر آ کے جویں انہاں نے کھائے او کسے کام نال سویرے ہی وہ بھی آ کے میں مولا دا شیعہ تے جنت میری پکی ہے فرمایا دوسرا کام جنت دی گارنٹی پہلا ہے سلام کرنا دوسرا ہے کھانا کھلانا تیسرا فرمایا جدا لوگ ستے پہ ہونا سحری دا پہلا ٹائم ہوئے رحمان دا تہجد پڑھ کے سجدے شکر ادا کرنا اترے کام کر لے اس دنیا تو جنتی ہے پہلی نشانی فرمایا امتی دی کلمہ پڑھن والے دی ایک بے نال ملے تے سلام کرے دوسرا فرمایا دوجا حق اے ہے میرا امتی کلمہ پڑھن والا او ہے جڑا کہنو مشکل وچ ویکھے تے او دے واسطے دعا کرے بدعا نہ کرے حالا چنگا ہویا اے دے نال انج ہونا چاہیے اس شودے دا نصیب یہ وجہ لگ پتہ ویسا سو فرمایا اے شیطان علیاں گلنا نہ کر اگر احمد مصطفیٰ دا کلمہ پڑھے وقت تیرا حق ہے او تن آکھے یا نہ آکھے اس نے حق چ دعا کر
اور میں پہلے بھی دسے نا دعاواں دی قبولیت دا ایک کلیہ ایک طالب علم اور کلیہ پہ دیندے دعاواں قبول نہ ہوندا کسے بندے آ کے شکایت کیتی مولا دعا کردا قبول نہیں ہوندی فرمایا اس زبان نال دعا کرنا جس نال گناہ نہ کیتا ہووی اس کیا میں وہ زبان کدو لے آواں عرض کر دے میری زبان تو جھوٹ گلے غیبت گالی دے نال گناہاں نال لدی ہوئی ہے تُساں پیا دے اس نال کر جس نال گناہ نہ کیتا ہوئی فرمایا اپنے دوستاں نو آکھ اپنے دوسرے محباں نو آکھ اپنے ہمسایاں نو آکھ اپنے رشتہ داراں نو آکھ او تیرے حق وچ دعا کرن کیونکہ انہاں دی او زبان ہے جس نال تو گناہ نہیں کیتا جداں او کرسن تے قبول اساں دے انشاءاللہ ساڈی دعا دا پتہ ہی کسے نہ لگے اے پیسے پیا منگدا ہے اے ہن عمرے دی تیاری کیتی پہ اے کربلا پیا ویند پائیداری زوال اگلارا حیدری دوسرا فرمایا مومن دی نشانی پہلا سلام کرنا دوسرا مسلمان ہو ہے جڑا جدا دا مومن پریشان ہوئے بالخصوص پریشانی دے عالم او دے ہاتھ کی جو دعا کرے تیسرا فرمایا جدا او بستر بیماری تے آ جاوے جدا او مریض ہو جاوے ایک کلمہ پڑھن والے دا حق ہے جو قدمہ تے چل کے جا کے اس دی عیادت اور تیمارداری کرے اس نو جا کے پوچھے شکر نہ کرے بمنجی تے آ گیا جڑا شکر کرے اس دا مسلمانیت نال کوئی تعلق ہی نہیں ہے اور فرمایا یاد رکھ ساڈا منن والا جڑا بندہ تھوڑا جہا ٹائم کڈ کے خرچہ کو نہیں ہوندا اس تے بھی چلو جے بندہ 500,000 روپے دا فروٹ لے بھی لوے تے رحمان پیا دے اس نال برکت ہوندی ہے رزق وچ اضافہ ہوندا ہے پریشانی نہیں اگر فروٹ نہیں لے جا سکدا کم از کم اس مٹھی زبان نال جا کے عیادت اور تیمارداری تے کر سکدا ہے نا معصوم پہ فرمائن یاد رکھ جڑا بندہ کسے بندے مومن نو کسے بندے مسلمان نو پوچھن دی نیت نال گھروں ٹر دے نا ادو اے ٹر دے ادو اللہ ایک فرشتہ پیدا کر دے جڑا اس نال ٹر دے فرمایا اے مریض دی عیادت کر دے تے گھر واپس آ ویندے لیکن وہ فرشتہ قیامت تائیں زندہ رہن دے اور دنیا اور آخرت دے تمام مراحل دے اندر قبر دے مقام تے برزخ دے مقام تے معاشر دے مقام تے پھلے سیرات تے اس بندے دی عیادت کردہ رہن اور ایڈا با وفا ہے نا میں روایت پڑھی تے دل نو ٹھنڈک ملی اور حیران بھی ہویا معصوم فرمایا اتنا با وفا فرشتہ ہے نا تو تے 5 منٹ گیا ہے مریض نو پوچھن لیکن اے فرشتہ اس وقت تائیں نہیں ہٹدا جداں تائیں تینوں مرضی دی جنت وچ داخل کر کے نہ آ 5 منٹ کڈے کسے مومن دی مسلمان دی عیادت واسطے اور معصوم نے فرمایا بندے خدا یاد رکھ عیادت کرنا دوسرے بیمار نو پوچھنا اتنی بڑی عبادت ہے جدہ تو گھروں چل دے نا جو میں عبادت کر لواں اللہ 70,000 فرشتے نازل کر کے تیرے نال ٹور دے اگر صبح عیادت کرن گئے تو اے فرشتے صبح تیرے نال ٹور دے تو تا پوچھ کے واپس آویں نے لیکن اے 70,000 ملائکہ تیرے نال رہن دین اور رات تک تیرے حق وچ استغفار اور توبہ کر دے رہا اور رحمت لے کے نازل ہوندن اور تینوں رحمت خداوندی دے اندر گھیر لیں اور فرمایا اگر دن نو اپنی دیہاڑی تے آئیں مزدوری تے آئیں نوکری تے آئیں دن نہیں جا سکیا اگر تو رات نو گئے اپنے رشتہ دار عزیز کلمہ گو دی عیادت واسطے انہوں پوچھن واسطے وقت فرمایا معصوم نے یاد رکھ رات نو اللہ 70,000 ملائکہ نازل کر دے جڑے تینوں گھیر لیندن خدا دیا رحمتہ دے اندر اور صبح ہومن تک تیرے حق کی جو دعائے استغفار کر دے رہا اور آخری معصوم نے فرمایا بندہ خدا اگر چاہنے نہ واقعاً سچا کلمہ گو بنے وقت فرمایا جدہ کوئی دنیا تو ٹر جاوے تو اس دے جنازے شرکت کی کر اتے کلمے نہ ویکھن لگ پیا کر اتے 4 یا 5 دیوان نہ کرن لگ پیا کر جو 4 تکبیرہ پڑھ سن یا 5 پڑھ سن میں کھلوواں یا انہاں دے نال
نہ کھلوواں فرمایا احمد مصطفیٰ دا کلمہ پڑھنا لا اس وقت کلمے دا حق ادا ہوندے جدا تو جنازے چ داخل ہوئے نے اور جدا جنازے چ داخل ہوندے نا جنازے دے نال ٹرنے اے نال ٹرن نال اللہ تعالی تیرے ہر قدم تے گناہاں نو معاف کر دے نیکیاں چ اضافہ کر دے تیرے درجات نو بلند کر دے اور جدہ جنازہ پڑھ کے ہٹدا پیوں میں معصوم پہ فرمائیں دین جدہ کھائیں کلمہ گو مسلمان مومن دا جنازہ پڑھ کے تو واپس ہٹ دے گناہ ماں تو انج پاک ہو کے آندہ پیا ہوندے جی میں آج کی ماں دے شکم چوں باہر آیا لہذا میری عزیزو کوشش کرو یہی انسانیت ہے معصوم نے فرمایا جڑا اپنے واسطے پسند کرو وہی اپنے مومن کلمہ کو مسلمان واسطے پسند کرو جڑا اپنے واسطے ناپسند وہ دوسرے مومن واسطے بھی ناپسند اپنے واسطے اگر اچھا رشتہ دوسرے واسطے بھی اچھا رشتہ اپنے واسطے اچھی نوکری دوسرے واسطے بھی اچھی نوکری اپنے واسطے اچھا کھانا دوسرے واسطے بھی اچھا کھانا اپنے واسطے نہیں پسند نہ جو کوئی بندہ میری غیبت نہ کرے وقت ویلیاں بے کے خدا دا ذکر کر لیا کرو دوسرے دی غیبت تے اپنی زبان درازی نہ کی اور سارے رل کے دل